بسم اللہ الرحمن الرحیم۔ تو آج ہم پڑھیں گے سبق نمبر 6۔ فرماتے ہیں کہ اس سبق کو ہجی اور روا دونوں طریقوں سے پڑھے۔ ہجی اور روا دونوں طریقوں سے پڑھے۔ وہی پٹھوں کو باندھے اور پروانے پر دوسرے کو طریقوں باندھے ہوا ٹھیک دا۔ فرمائی حرکات تنوین اور تمام حروف بالخصوص حروف مستعلیہ کی درست ادائیگی کا خاص خیال رکھے۔ فرمائی دخ سبق چے حرکات کسے کہتے ہیں؟ میں نے بتایا ہے کہ زبر زیر پیش کو شابس۔ تنوین کسے کہتے ہیں؟ دو زبر دو زیر دو پیش کو اور تمام حروف بالخصوص مستعلیہ کی درستگی کا خاص خیال رکھے۔ فرمائی حرکات اور تنوین اور حروف مستعلیہ دا صحیح ادا کرو ٹھیک دا، تلفظ صحیح ادا کرو ٹھیک دا کنا، تلفظ اس۔ فرمائی ہجی بشرنگا کیا، ہجی اس طرح کرے، مثال ملکن دا کنا شادا ملکن دا لکھ رہا ہے میم زابر ما شاجر لائے ما، لام زیر لی مالی، کاف دو پیش کن چلے مالی کن دادی ہجی طریقہ دا، پٹھوں کو ویلو طریقہ دا ٹھیک دا نا۔ مالی کن دائے مکمل طریقہ لائے داو گورے مالی کن ٹھیک دا، اول بزبر وائے بیابا ٹھیک دا نا، زیر وائے پلام باندے بیابا مطلب کاف باندے دو پیش وائے بیابا مالی کن جوڑ سی ٹھیک دا۔ دیکھو نون زابر نا، زا زابر زا، لام زابر لا، تو کیا بن گیا؟ نازلا، خو زابر خو، لام زابر لا، قوف زابر قو، کیا بن گیا؟ خلق، صاد زابر صا، دال زابر دا، قوف زابر قو، تو کیا بن گیا؟ صدق، یا زابر یا، دال زابر دا، کاف زابر کا، دا کیاف نہ دا کنا، دا کاف باریک کاف تا کورو چشجوائی کیاف نہ دا شاید کاف باریک بھی ہے ٹھیک دا۔ تو کیا بن گیا؟ یادا کا، با زابر با، لام زابر لا، غین زابر غا، بالا غا، طا زابر طا، با زابر با، عین زابر ع، طابع ٹھیک دا۔ فرمائے دا مکمل ہجی اور پروا دوسر کو طریقوں باندھی ہوئے دا مکمل ہے سبق نمبر 6۔ فرمائی پروانے باندھی ہوا ہے اب ہجی باندھے یعنی پٹھوں کو باندھے ہی ہوا ہے چھے پٹھوں کو مزدہ سی اور پروانے ماں دا گورو سروانے دا گورو ہے جعلا دا روانے دا ٹھیک دا دغا سے فعلا نظر ذکر کسب ابلی
रुसुलु सुहुफु सुदुसु रुबुउ हमीदा खतीफा मलिकी तज़ीदी तजिदु यलिजु कुतिला सुइला कुरिआ कमरी किबारु हुशिरा। ठीक दा दामुरो परवाने वेला है। ठीक दा अवल में पटको वेला है बया में परवाने बांधे वेला है। फरमाइश दा सबक पटको और परवाने पर दोसर को तरीको बांधे आयो। ठीक है ना सबक नंबर पजाम मुकम्मल कड़ाए। ठीक है ना सबक नंबर पजामा मुकम्मल कड़ाए।